بعض بندیاں نے جاہل لوکاں نے غلط تشریح کر کے ایک جگہ میں گیا تو پتہ کی آخی پہ بندہ ویکھو جی نبی پاک نے اپنے نعت خان اپنے ممبر تے بٹھایا ویکھو شان اسی کہنے سرکار دی نعت دی بڑی شان ہے آکھو سبحان اللہ لیکن وہ ممبر تے بٹھان دے مطلب کچھ اور نہیں علماء کو پوچھو جڑے تشریف فرما لیں بعض گلاں مجبورن کرنیاں پیندیاں نے حسان بن ثابت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا دی عزت و عظمت تے مہیں تومت لگی سی تے تومت او بہتان بادی نو سچا منن والے حسان بن ثابت بھی سن مسلمان نفرت کرن لگ پے سن کہ بڈھا بندہ تو ویکھ اپنی عمر ویکھ تے عمر مومنی تے تومت لگی تے تم ہی سچا کہن والے پر چونکہ دل سچا سی حسان بن ثابت دا دل بولو سچا سی سرکار نے ویکھیا میرے صحابہ تے پیچھے ہٹ جا رہے ہیں تو چادر بچھا کے میں آسان آ میری نعت پڑھ لوگوں کی بدگمانیاں ختم ہو جائیں وگرنہ جنوں جان نشین قرار دیتے وہ آنے میں پھر یہ بھی سن لو بعض موقع حسان بن ثابت صرف نعت خاں سن عالم بھی سن سرکار کئی جنگاں تے جان لگیا مگروں اپنے مسلح تے امام بنایا ہے حسان بن ثابت نے امامت کروائی ہے جڑا جاہل نعت خان جنہوں نہ سنت دی توفیق نہ علم دی نہ نماز دی توفیق او اگر یہ سند پیش کرے کہ حسان بن ثابت تو میں حسان دی ہوے جے ضرورت پئی ہے تے ممبر تے بیٹھ کے نعت پڑھیے تے ضرورت تے مسلح تے کھلو کے امامت بھی کروائی سرکار نے واضح فرمایا میرا نعت خاں ہوے مسلح تے بیٹھنا پے تم ہی بیٹھا بھبے ایک اور شعر بڑا غلط پڑھیا جاتا ہے کیونکہ علماء دا فرض اصلاح کرنا آج کل اکثر نقیب شعر پڑھتے ہیں میرا نبی جو کرے کمال کرتا ہے جو کرے فیصلہ لازوال کرتا ہے میرے نبی کو شمس و قمر سے مت پہچان یہ چھوٹے کام اس کا بلال کرتا ہے واستغفر اللہ گستاخی نبی پاک دی شعر وچ کیوں چاند نو توڑنا تے سورج نو موڑنا یہ چھوٹے کام نہیں توجہ دلائی ہے تو سب نو سمجھ آ گئی ہے اوے چاند نو توڑنا سورج نو موڑنا چھوٹے کام نہیں کوئی دوجا نبی نہیں پہنچ سکیا ہے نہ اودیاں نو پر مطلب جھوٹ بول کے آکھے کہ چھوٹے کام پہلے تو یہ توہین کی تھی کہ سرکار دے موجدے نے کیا چھوٹے کام بھائی ذہن سے گل آئی کہ نہیں سرکار دا ہوئے موجدہ کہ چھوٹا ہے جنہوں سمجھ نہیں ہے چپ کرو جنہوں سمجھ آئیو کہہ دیو حق اور سچ ہے سرکار دے جننے کمالات نے کوئی چھوٹا کمال نہیں سرکار دے کمال جو چھوٹا آکھے آپ کٹھیا ہے سرکار دے کمال چھوٹے نہیں کائنات چھوٹی ہے سارا جہان چھوٹا ہے دنیا دے خزانے چھوٹے سرکار دے کمال سارے بڑے تے پھر سرکار دے کمالوں میں دو ٹگے دا نقیب یا نعت اٹھ گیا کہ یہ چھوٹے کام اس کا بلال کرتا ہے دو جھوٹ بولے ایک تے سرکار دے موجدے نے چھوٹا کیا گستاخی دوسرا بلال پاک نے چاند نو کوئی نہیں توڑے سورج نو نہیں موڑیا شان بڑی ہے پر سورج نو نہیں موڑیا یہ میرے آقا دا کمال ہے جے دور رہو گے نا درس و تدریس علماء تی ہوئی حال ہے اے دسے کوئی نہ میں بھی توجہ نہ دلالا تے تساں بھی یہ شعر تے سبحان اللہ کہہ دینا سی سبحان اللہ تو جے توجہ دلائی گئی تے اللہ دے فضل نہ ہر بندے دے ذہن چ آ گئے کہ واقعی آ رہے تے بڑی بڑی زیادتی ہے کہ ساڈے آقا دے ایڈے اعلی کمال تے ایک بندہ دو ٹگے نے اٹھ کے آکھے یہ چھوٹے کام اللہ دین سمجھن دی توفیق عطا فرمائے گل دور نہ چلی جائے میرے آقا میں انشاءاللہ جتوں گل تیسرے درجے تے آئی ہے وہ تیسرا بیان کر کے دوسرا پھر پہلے دے آواں توجہ فرمایا صحابہ دساں اللہ پہلی ملاقات دے ویلے پہلا کلام کی کرنا ایتھوں یہ بھی ساڈے آقا دلاں وچ سبق اتار دیتا کہ مرنا مرن تو بعد رب دی بارگاہ وچ جانا ہے ایک ایک بندے دی فردن اللہ نال ملاقات ہونی جڑے بندے نو احساس ہو گیا کہ میری رب نال ملاقات ہونی ہے
وہ ٹینریاں فیکٹریاں پیٹرول پمپاں جائیداداں جگیراں منڈیاں مارکیٹاں مکاناں پلاٹاں دولت دے اوتے ناز کر کے مطمئن نہیں ہو جائے گا انہوں یقین آئے گا میں مسافر خانے جو بیٹھا ہوں مینوں رب نے بھیجیا میری ملاقات ہونی یہ 2 دن دا میلہ یہ 2 دن دی یاری نبھادا نہ یاری کوئی عمر ساری یہ دنیا کسے نال نہ کر دی وفاواں یہ نہیں ویکھ سکتی کسے سر تے چھاواں یہ دنیا فریبی نہ کمی نہ کاری یہ 2 دن دا میلہ یہ 2 دن دی یاری تے سرکار نو ایک ایک امتی دی خبر ہے جدوں وچ قبر دے نکیران نے ہونا تے آ کے جدوں تینوں پوچھنا پچھونا اوتھے آوے گی مصطفیٰ دی سواری جناب کے سر تے جت لئیے بازی اویخ بابا فرید پاک پتن والے اویخ داتا علی حجویری لاہور والے ویخ شاہ جیلان پیرہ بغداد والے جناب کے سر تے جت لئیے بازی شہادت نہ دی تے اوہ نغازی آج بھی مزاراں چوہے فیض جاری صحابہ میں دساں اللہ پہلی ملاقات دے پہلا کلام کی کرے گا حضور دسو جڑے سرکار نے دسیا سن کے یاد رکھو گے آقا انشاءاللہ سرکار نے دسیا اللہ کریم پہلی ملاقات دے ویلے سالے بندیاں مقرب بندیاں نے فرمائے گا حل احببتم لقائی کہہ دیو حل احببتم لقائی اے 3 لفظ اللہ فرمائے گا وہ مینوں ملن دا بڑا چاہ سی تانوں بندیاں والا پوچھے مینوں ملن دا بڑا شوق سی فیقولون نعم بندے عرض کرنے کے ہاں رب العالمین اے بندیاں دا پہلا کلام ہاں اللہ کی فرمائے گا لیما کیوں شوق سی مینوں ملن دا جنتی عرض کرنے کے رجون افواکا و مغفرتک اے سانو امید سی اللہ سانو امید سی تو درگزر کر دے سانو امید سی تو سانو بخش دینا ہے امید سی اس وقت سانو ملاقات کا شوق سی رب کی فرمائے گا قد واجبت لکم مغفرتی یہ امیداں وابستہ کر کے میں ملن دا شوق رکھنے والے سر چک کے ویکھو تے صحیح جنتی سر چکن گے تے سراں دے تے ہمیشہ نہیں مغفرت دے صاحب مانتا نہیں ہوئے دور دا پینڈا کر کے جدو بندہ آئے دوروں آیا یار ملے گا جے ہو بئی اکلا رمز حقیقی کب محمد پا مجازی پلا تو گل کر رہے ہیں سلمان فرضی دوروں آئے تے قریب کر لے گے تو اللہ فرماتا ہے پیارے شاہیہ کیسے نبی نو بھیجاں گا جڑے نبی امی ہون گے جڑے نبی امی ہون گے ہون ترجمہ تاتل الفاظ کرن لگا ہر جملے تے سبحان اللہ دی چھال لاوے جے سمجھ آئے تے اللہ کریم نے فرمایا پیارے شاہیہ اگر میں بولے کناں نو سنن دی طاقت بخشاں گا تے انہاں دے وسیلے اگر میں دلاں دے بند پوے کھولاں گا تے اس رسول دے وسیلے اگر بے نور اکھاں نو ویکھن دی روشنی دیواں گا تے اس رسول دے وسیلے انہاں پیدا مکے وچ ہونا ہجرت فرما کے ڈیرہ مدینے وچ لانا بڑی حلیمی والی طبیعت اگر بل دے دیوے کولوں چھو کے گزرن گے دیوے دی لو نہ ہلے گی نہ دیوا بجھے گا اگر سکے کانیاں تے پیر رکھ کے تر کے لنگن گے انہاں دے پیراں دے تھلے کانیاں دے کڑ کڑ کرن دی آواز نہ آوے گی بیوہ اور دی چھولی تے یتیم بچہ ویکھن گے تے رو پین گے
اے گل سنان واسطے کوئی ہور دو چار گلاں وچ آ گئیاں یا وکیل الیتیم فی حجر الارملہ بیوہ عورت دی جھولی دی یتیم بچہ ویکھن گے تے رو پن گے انسان تے انسان یا وکیل البہیمۃ المسکلہ سنو اللہ نے فرمایا پیارے شاہیا میرے مکی مدنی محبوب دی طبیعت اس طرح دی ہوے گی کسے جانور تے بوجھ لدیا ویکھن جانور تے زیادہ بوجھ لدیا ویکھن گے تے انہاں دے آنسو نکل آنے نے کہ جانور اینی تکلیف وچ اور جڑا رسول جانوراں دے دکھ گوارا نہ کرے آج امتی کلانے والا انسانہ دیا جانا ضائع کرے بم دھماکیاں نال قتل و غارت نال ڈکیتیاں نال چوریاں نال بدماشیاں نال اسی جو اس رسول دے امتیاں رب فرماندا ہے جانور دا دکھ نہ ویکھ سکن تے اللہ کریم نے فرمایا پیارے اشعیا میں انہاں نوں حسن والیاں دا تاجدار انج بنا کے بھیجنا حسینہ دے مان توڑنے نہیں انہاں دا جلوہ وکھا کے ترجمے دا خلاصہ پیارے شاہیا جی میں ڈگیاں نوں اٹھاواں گا تے انہاں دے صدقے وچھڑے ملاواں گا تے انہاں دے صدقے اجڑے وساواں گا تے انہاں دے صدقے تھوڑیاں نوں بہتا کراں گا تے انہاں دے صدقے نکرا لوکاں نوں معرفہ بناواں گا تے انہاں دے صدقے نکرا معرفہ بن جان گے نکرا کینوں آندے جنوں جانے کوئی نہ تے معرفہ کینوں جڑا سارا جگ جانے تے کیویں معرفہ بنائے نے میرے آقا او جدوں ابرا نے حملہ کیتا خانے کعبے تے اللہ نے ابا بیلا بھیج کے وہ رادے خاک چ ملا دیتے وہ بڑا بھڑا ارادہ لے کے ایسی ہاتھیاں دی فوج نال تان لے آیا سی کعبے نوں ٹھا کے اودیاں اٹاں روڑے بھی لد کے لے اونے نے ایتھے مکے کعبے دی اٹ بھی نہیں چھڈنی اے ارادہ لے کے آیا سی اللہ ابا بیلا بھیج کے جڑے بڑے جانور لے آیا سی اوڈے چھوٹیاں چھوٹیاں چڑیاں دے کولوں کنکرا مروا کے تہس نہس کر دیتا انہاں دا مال بچے کھچیا مکے والیاں دے ہاتھ لگیا ایک نوجوان مکے دا دوڑیا جا رہا ہوے مینوں بھی کوئی غریب چیزاں ملے ڈاچی تے نظر پئی ڈاچی بیٹھی گئی ڈاچی تے ڈولی وچ چاتی ماری وچ ایک لڑکی کون ہے شہزادیاں کیڑی شہزادی ابرا بادشاہ دی سکی بھانجیاں قدرت دے علم وچ سی نا کہ یہ بچی بڑی خوش نصیب ہے انہوں ہر تکلیف تو محفوظ رکھیا انہوں نہیں پتا باہر کی کچھ ہو گئے ابا بیلا نے کہڑے ایٹم بم برسائے وہ بچی ڈولی دے پردے چ بیٹھی وہ نوجوان نے مار پکڑی ڈاچی نو اٹھایا مکے دے رئیس آدمی کو لے گیا چودھری صاحب اے اس بادشاہ دی بنیویں ہے سکی بھانجی جے نے ساڈے کعبے تے حملہ کیتا ہے اے تے اللہ نے ابا بیلا بھیج کے رادے انہاں دے خاک چ ملائے اس بادشاہ نے گھٹ نہیں سی کرنی اے اودی بھانجی ہے مکے دا رئیس آدمی کہنے لگا اچھا پھر تینوں تکلیفاں چ گزاراں گے اینوں سزاواں دیواں گے مار پکڑی ڈاچی ڈولی سنے اپنی حویلی چ لے گیا وہ مکے دا رئیس اپنے غلام ربا نو کہنے لگا غلام اس لڑکی نو تکلیفاں دے دن چڑھے تپ دے پتھراں تے ننگے پیر بکریاں چروائے دے کرو اینو اس طرح دی مشقتاں جو گزار اینو ساری زندگی یاد رہے مجرماں دے نال عائشہ کعبے نو ٹھان دا ارادہ کر کے جڑے انہاں دے نال عائشہ انہی تکلیفاں جو گزار سکھ دا سانا اینو لین دے او چودھری تے بچی نو حویلی چ چھوڑ کے آ گیا او غلام بھی حبشی سی اے لڑکی بھی حبشی قبیلے دی او غلام نے اودے ہاتھ جوڑے کیا تو گھبرا نہ تو میری ہم وطن ہے وہ چودھری چھوڑ گیا جب تینوں میرے کو تو گھبرانا نہ میری اکھ چ خرابی آئے گی نہ دل چ میل آئے گی نہ میرے ہتھاں چ بدتمیزی آئے گی تو محفوظ ہے تو محفوظ اپنے آپ امن میں سمجھ ایک دو مہینے گزرے اس نیک سیرت لڑکی شہزادی نے کیا نوجوان تیرے ورگے نیک پتر ماما روز نہیں جمنے ایک بے بس مجبور لڑکی تیرے رحم و کرم تھے ایک دو مہینے گزر کے میں ویکھیا تیری نیت بھی خراب نہیں ہوئی نیت اکھ بھی خراب نہیں ہوئی دل وچ میل بھی نہیں آئی میں داد دینی ہے تینوں جمن والی ماں دے کہ تیرا دامن بھی پاک تیری نظر بھی پاک تیری سوچ بھی پاک تے جے قدرت نے مینوں تیرے کول لیا کے سٹیا نا شہزادی سا پاویں تے لے میں پھر نکاح واسطے خوشی نال تیار ہاں اس جوڑے دا نکاح ہو گیا اس جوڑے نوں جڑا اللہ نے پتر دتا اونوں بلال حبشی کہندے نے پڑھو بلال پاک دے والدین دے حالات بلال دی والدہ شہزادی ابرا دی سکی پانجی حمامہ تے بلال دے والد رباح ابا جی دا نام رباح والدہ حمامہ
فتح مکہ تو دینا ہو. میرے آقا فرماتے ہیں بلال اللہ نے میرے دامن نال وابستہ کر کے جو نکرا لوگوں کو معرفہ بنایا وہ دا ثبوت تے دے. حضور میں کہ میں ثبوت دیاں. فرمایا زور دی نماز دا وقت ہو گیا, چڑھنا کعبے دی چھت دے اوتے تے پڑھنا اذان. لوگوں کو پتہ چل جائے گا کعبہ بھی 14 طبقہ چ کوئی ہے تے بلال بھی کوئی ہے. ہن بلال حبشی اذان پڑھن لگے یار کسی نے ویکھ لیا تے بلال تے کہنے لگے لاجوال نبی میرا نبی برکتاں والا او آپ بھی آلہ او دا گھر بار بھی آلہ او نا دے مقدرات تے مینوں رشک ہے آوندا کھادا جنہ سرکار دے ہتھاں دا نوالا. وہ یتیم بچہ رسول پاک دے سامنے بیٹھا ہے جی میری امی نے بھیجے تھوڑا تھوڑا مذہب نہیں جے ملتا پھر نہ کیوں کوئی چیز غلط بیان کر کے لے گیا مذہب نہیں جے ساڈا ملتا اونج میں یتیم ہاں. تے کہندا ہے جی بھلا مینوں یہ بھی مسئلہ دسو یتیم منحوس ہوندا ہے. فرمایا کیوں جی میرے رشتہ داراں مینوں کیا یتیم منحوس ہوندا دفع ہو جاؤ. سرکار دی اکھاں چوں آنسو جاری. فرمایا کون تینوں کہندا یتیم منحوس تیرے سامنے رب دا رسول بیٹھا جنوں رب نے در یتیم بنا کے بھیجے. او تو منحوس دی گل کرنا سن اکرم البیوت عند اللہ بیت فیہ یتیم مکرم او کما قال کنز المال اور دیگر کثیر کتب معتبر حدیث موجود ہے. میرے آقا فرماتے ہیں اللہ نے وہ گھر سارے گھراں تو بہت عزت والا نظر آتا ہے جہے گھر وچ کوئی یتیم ہووے. صرف ہووے ہی نہیں مکرم وہ دی عزت بھی ہووے. جڑے گھر وچ یتیم ہووے تے دوسرے لوگوں دی عزت کردے ہون. میرے آقا دے فرمان دی اطلاق تو اکرم البیوت مطلقاً فرمایا سارے گھراں چوں کعبے والا گھر بھی شامل ہے. ایسا مطلب ہے جڑے گھر میں یتیم دی عزت ہوندی ہے رب نو وہ گھر کعبے تو بھی زیادہ پیارا لگتا ہے. میرے آقا فرمان لگے پتر کدھر آئے جی میری اماں بے لباس بیٹھی اپنے سارے تھکے تانے مینے تے منحوس بھی آکھے بوئے ٹھولے نے. میری ماں بے لباس بیٹھی حضور کئی دن ساڈے گھر وچ چولہا نہیں جے چلدا کئی دن کھانا نصیب نہیں ہوندا. چلو کھانے دے معاملے تے ایک پاسے ہن لباس تے اولین ضرورت ہے نا. میری ماں بے لباس بیٹھی ہے جدوں دن ڈوبن دے ویلے دوسرے بچے گلیاں وچ کھیلدے نے انہاں دیاں ماواں بچیاں نوں سدن جاندیاں نے. حضور میری ماں اس وجہ تو گلی چ نہیں آ سکدی میری ماں دے جسم تے کپڑے کوئی نہیں لباس نہیں پرانی جی چادر بوسیدہ میری اماں لپیٹ کے بند کمرے وچ بیٹھی رہندی. حضور میری ماں نے تواڈے ول بھیجے او پتر کیویں بھیجے جی میری اماں کہندی سی انہاں نوں کہنا کوئی اپنی استعمال شدہ قمیض دے دیو. تے ماں نے کیا سی پتر جے او کہنا میرے کول ہور کوئی نہیں ہے ہوئی جڑی گل پئی تے پتر تو چکینا تو اسے قمیض دا دامن پھڑ لی کہیں آکھیں وہی لا دیو وہی تینوں لا دین گے. تے یتیم بچہ آگے ودیا آپ نے فرمایا میرے کو تے ہوئی ہے جڑی پائی ہے اگاں ہو کے سرکار دی قمیض نوں پھڑ کے کہندا ہے جی تسی تے ہور لے لو گے تے اسی ہور کدے کول لئیے. اپنے تے سارے بوہے بند کر لے تو تھکے بھی مارے تے مینوں تانے بھی مارے تھپڑ بھی مارے تسی یہ لا دیو ہاں تسی ہور لے لو جی اسی ہور کدے کول لئیے. سرکار دی اکھاں چوں موٹے موٹے آنسواں دے قطرے آپ نے اپنی قمیض اتاری اپنا مہر نبوت والا پنڈا ننگا کر لیا پر یتیم دا دو ٹوٹے ہویا دل جوڑ دیتا اپنی قمیض دیتی. ہن بچہ قمیض طے کر کے سینے لا کے دوڑیا جا رہا ہے. ماں بوے وچ کھڑی ویکھدی ہے پئی پتر خالی نہیں آ رہا پتر دی چاہو سکھاں والے دی چال ہی نظر آ جاندی. ماں سمجھ گئی وے پتر کچھ ملیا ہی اماں پینوں گلا تیرے تے وے پتر اس نصیباں چھڑی تے کی گلا اماں گلا ہے تو مینوں اس دروازے دا پتہ پہلے کیوں نہیں دسیا او تکے تے نہ وجدے مینوں وے پتر کچھ ملیا ہی اماں میں اپنی یتیمی دیاں گلاں کر کے انہاں نوں سنادا تے انہاں نوں روندیاں ویکھے میرے دکھ سن کے او روندے سن. تے میاں صاحب کی فرماندے نے او کسے ہور کسے دے اندر او درد اپنے کچھ ہومل بے پیڑا
بن پیڑا تاثیران نہیں بے پیڑے قدروں دا پیر پڑھایا جس دل او دل عرش خدا دا سمجھو جس دل وچ درد سمایا سرکار نے اپنی قمیض دے دی تھی ہن قمیض کر لے کے آوے پتر کچھ ملیا ہی اما انہاں گل والی قمیض لا دیتی لیاوے وخا ہن سنو او دی ماں نے قمیض پھڑ کے نہ رسول پاک دی ایسا نہ کھلاری نہ تے قمیض دے دونوں دامناں دے تھلے بچہ یتیم سرکار دی قمیض دا اگلا پچھلا دامن دے سر دے کوس پاس تے قمیض کھلاری تے بدن نبوت دیاں خوشبوواں او سے خوشبو دے جھونکیاں ج ماں پتر کلمہ پڑھ دینے پہ کلمہ پڑھ دینے پہ حبیبا ج تیرے اشارے نہ ہوندے ہن جنوں سمجھ آئیے شعر پڑھن دا حق ادا کرو حبیبا ج تیرے اشارے آخر تک آواز آوے ایمان دی سلامتی نال جڑا چاہتا ہے دنیا وچ بھی مینوں میرے آقا دی رحمت والے اشارے ملدے رہن قبر حشر وچ بھی مصطفیٰ دے اشاریاں نال بیڑا پا جی تمنا جنی تمنا اونی واگ نہ گونج جاوے حبیبا ج تیرے اشارے اے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے تیرا ساتھ ملیا اسی پار اترے تیرا ساتھ ملیا اسی پار اترے جے تو بان پھڑ دوں کنارے نہ ہوندے جے تو بان پھڑ دوں کنارے نہ ہوندے اے زندگی غماں دے سمندر چ ڈب دی اے زندگی غماں دے سمندر چ ڈب دی جے تیرے نبی جی سہارے نہ ہوندے تکبیر نعرہ رسالت نعرہ رسالت آمد مصطفیٰ آپ دی برکت کعبے دی تطہیر دے حوالے نال جس وچ آپ دے میلاد دا حوالہ بھی آ جائے اللہ اکبر آپ دی والدہ ماجدہ فرماتی ہے سیدہ آمنہ رضی اللہ عنہ آپ فرماتی ہیں کہ آپ دی ولادت باسادت تو پہلے جبریل امین نے میں نے دودھ دا پیالہ پیش کی تھا میں دودھ دا پیالہ پی گئی تے پھر جبریل نے میرے ویڑے چ کھلو کے عبداللہ دے چاند دی آمد دے 8 نعرے بلند کیتے کنے سن لو بیان الملاد النبی کتاب دے وچ حضرت محدث ابن جودی نے نقل کیتے اور یہ تمہیں پتہ ہونا چاہیے کہ جڑا عالم جس ولی دے دور میں ہوئے او دے علم میں اس ولی دی برکتاں ہوندی بشرط کہ ولی دا بے ادب نہ ہو جویں حضور شہنشاہ پاک پتن زہد الانبیاء حضور فرید الدین مسعود گنج شکر بابا فرید اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید انج نہیں جو کہنا چاہیے اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا آپ جدو ہانسی شہر گئے تھے ہوتے ایک بڑا بڑا خطیب سی حافظ جمال ایڈا بڑا خطیب سی کہ لوگی تعریفاں کرنے لگے بابا فرید کے سامنے بابا جی سارے شہر بڑا بڑا خطیب ایڈا بڑا خطیب ہے جدو چاہے مجمع نو روا دے جدو چاہے ہسا دے ایڈا بڑا بابا جی بلے بلے بڑا خطیب حضور شہنشاہ پاک پتن زہد الانبیاء فرماندے نے منہ تے خطیب ہے نا لفظاں تے خطیب ہے نا دل تے خالی ہے دل تے خالی ہے انہوں کسے دس دیتا جا کے وہ خوش نصیب ثابت ہویا انہیں نکتہ چینی نہ کی تھی ولید وگرنہ مولوی دے بارے کوئی اس طرح آکھے جو کچھ چپ رہے وہ 10 وقت سنائے گا کہے گا میں پتہ خالی ہوں بھی خالی
لیکن انہیں زبان نہیں کھولی، جتی اتاری، ننگے پیر ہانسی دیاں گلیاں چ دوڑدا ہے بابا فرید دے قدماں جا کے ٹھہ پیا، کہندے بابا تینوں عظمتاں بخشنے والے رب دی قسم میں مننا میں دل دا خالی کچھ نہیں میرے پلے، پر جتھے ڈگ پیا ہن میں خالی اٹھنا کوئی نہیں۔ حضور شہنشاہ پاک پتر آپ نے باواں تو پڑھ کے اٹھایا، سینے لا کے فرمایا حافظ جی جاؤ ہن نہیں خالی۔ جی بابا فرید دے دور چ حافظ جمال ہوئے نے، ایویں غوث پاک دے دور چ محدث ابن جوزی ہوئے، انہاں میلاد شریف دی عظمت تے کتاب لکھی بیان المیلاد النبی، او دے 8 نعرے لائے، اظہر یا سید المرسلین، اے سارے رسولان دے سردار تشریف لے آؤ، اظہر یا خاتم النبیین، اے ختم نبوت دے تاجدار آجو، تیسرا نعرہ اظہر یا رحمت للعالمین، اے سارے جہانہ دی رحمت جلوہ گری فرماؤ، چوتھا نعرہ اظہر یا نبی اللہ، اللہ دے نبی آجو، پنجواں نعرہ اظہر یا رسول اللہ، اللہ دے رسول آجو، چھواں نعرہ اظہر یا خیر خلق اللہ، ساری مخلوق وچ ود کے سونیاں آجو، ستواں نعرہ اظہر یا نور من نور اللہ، اللہ دے خاص الخاص نور آجو، اٹھواں نعرہ بسم اللہ اظہر یا محمد بن عبد اللہ، اے جناب عبداللہ دے چند بسم اللہ تشریف لے آؤ، بسم اللہ آجو، جی آیا نو بسم اللہ آجو۔ سرکار دی امی جان فرمانی ہے فظاہر صلی اللہ علیہ وسلم کل بدر المنیر، تے پر رسول پاک 14ویں دے چند وانگوں چمک دیاں تشریف لے آئے۔ جس کمرے چ سرکار دی ولادت ہوئی، سیدہ آمنہ فرمانی ہے 3 شخص اس کمرے چ آ گئے اچانک، بڑے سونے چہرے، وہ فرشتے سن انسانی شکل چاہے، ساڈے آقا دی امی جی فرما دیاں انہاں دے متھے جو لگدا سی سورج اگن ڈے، اینے روشن چہرے، ایک دے ہاتھ وچ سبز پتھر دا تھال، ایک دے ہاتھ وچ ریشمی رومال، ایک دے ہاتھ وچ پانی دا برتن، جدے ہاتھ وچ پتھر دا تھال ہے، او پتھر دا تھال سیدہ آمنہ فرما دیاں میں ویکھنیاں عبداللہ دے چند دے قریب کر کے نا تھال، کہندے ہذه الدنیا شرقها وغربها وبرها وبحرها واقبض یا حبیب اللہ علی ناحیۃ منها شیء، آنے والا کہندے اللہ دے حبیب اے تھال نہیں دنیا، تھال نہیں، 4 گٹھاں جے ایک مال لو، ایک بری ہاتھ رکھنا جتھے رکھنا رکھ لو، سیدہ فرما دیا میں حضرات تشریف رکھو، ماشاءاللہ حضور قبلہ پیر سید عبدالغفور شاہ صاحب متزل حلالی فیض یافتہ اعلی حضرت فاضل بریلوی علیہ رحمہ، آپ رون کے اسٹیج ہوئے اور آپ میرے نہ بڑی شفقت فرماندے، اللہ کریم صحت و سلامتی نال آپ دا سایہ سلامت رکھے۔ تو میں حضرات بیٹھ جاؤ، بعد میں انشاءاللہ ہر کسی نے مسافر دا موقع بھی ملے۔ آپ دی والدہ ماجدہ فرماندی ہیں 3 شخص اس کمرے چاہے، آکھو سبحان اللہ، جتنے سرکار دی ولادت ہوئی 3 شخص اس کمرے چاہے، ایک دے ہاتھ وچ پتھر دا تھال، ایک دے ہاتھ وچ ریشمی رومال، ایک دے ہاتھ وچ پانی والا برتن، جدے ہاتھ وچ پتھر دا تھال ہے وہ تھال قریب کر کے تیسرا گفتگو کرن لگیا جی میں پرانیاں واقفیتاں ہوندی ہیں، کہندا ہذه دنیا شرقها وغربها وبحرها وبرها واقبض یا حبیب اللہ علی ناحیۃ منها شیء، اے اللہ دے حبیب تھال نہیں ہے دنیا، 4 گٹھاں 4 کونے، ایک باری ہاتھ رکھ لو جتھے رکھنا جے بس ایک باری رکھ لو۔ سیدہ فرماندیاں میں حیران ہو گئی، اونے تھال نیواں کیتا تے عبداللہ دے چان نے ہاتھ چکیا تے تھال دے درمیان وچ رکھ دیتا، ساڈے رسول پاک صلی درمیان جات رکھیا، کہنے والا کہندے واللہ قد قابض محمد علی الکعبہ، اللہ دی قسم محمد صلی اللہ علیہ وسلم نے کعبے تے ہاتھ رکھ لیا،
وہ جڑی آیت پڑھی سی ہوتی ان تشریح ہو جائے گی نا. اللہ فرماتا پیارے ابراہیم و اسماعیل طہرا بیتی للطائفین والعاکفین ورکع السجود، میرے گھر کعبے نو پاک کرو. تے سرکار دنیا تے اوندیاں نال جڑا پہلا ہاتھ چکیا تے کتے رکھیا ہے؟ کعبے تے. آپ جان دے سن ساڈے جد امجد نے دعا کی تھی کعبے تے، کسے گٹھ تے ہاتھ نہیں رکھیا. اس واسطے کسے گٹھ واسطے رسول بن کے نہیں آئے، 14 طبقاں دے رسول بن کے. اسے لیے کہنے نا دو جگ دے مکینہ مکانہ دا والی، دو جگ دے مکینہ مکانہ دا والی، تے رب دی سو سب دیاں جانا دا والی. اے صدقاں یقینہ ایمانہ دا والی، او صدقاں یقینہ ایمانہ دا والی، او ستے زمین آسمانہ دا والی. تے ہویا نہ ہم پایا جس دا نہ سایا، میرا مصطفیٰ اچیاں شان دا والی. اے شبرات شب قدراں عیداں دا مالک، نیازاں نمازاں اذاناں دا والی. صدا دے نبی نو تو مشکل دے ویلے، صدا دے نبی نو تو مشکل دے ویلے، کرے مدد تیری جہاناں دا والی. اور جڑے جہانہ دا والی بھی نہیں مانتے تے آپ دا غیب بھی نہیں مانتے، اللہ منان تے آئے تے منا لیں گے. ایک حدیث پہلے سنو پھر مسئلہ جو سمجھ آ جائے گی. ابن ماجہ شریف صفحہ 146 تے حدیث ان معاذ بن جبل رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تؤذي امرأة زوجها الا قالت زوجته من الحور العين لا تؤذيه قاتلك الله فانما هو عندك دخيل فاوشك ان يفارقك الينا. یہ حدیث اگر ساری زندگی یاد رکھو تو بے شمار مسئلے اختلافی حل ہو جانا. یہ ترجمہ ہے سرکار فرماتے نے جدوں نیک بندے نو او دی بیوی نجائز تکلیف دے تنگ کرے تو وہ جڑی بندے دی بیوی ہے نا جنت وچ حور، وہ جنت وچ وہ عورت نو کہندی ہے قاتلک اللہ، اللہ تینو قتل کرے، مر جائے نو تکلیف نہ دے. یہ تیرے کول پراؤن ہے اسی تے اکھاں دا فرض وچھا کے دراہ ویکھن نہیں. یہ حق سچ دا فرمان ہے میرے آقا. وہ مولوی صاحب سانے کتے غیب نہیں سن من دے تے رب منان تے آئے منا لے. وہ بیوی نے جھگڑا ہو گیا، وہ بیوی ذرا واہ کوئی تیز سی، بیوی نے تھپڑ مار دیتے دو مولوی صاحب. وہ مولوی صاحب کوئی جواب نہیں سن دے سکتے، کہتے ہیں صبح درس قرآن میں تیری خبر لوں گا. صبح درس قرآن میں تیری خبر لوں گا. صبح پنڈ دی مسجد درس دین لگے، اے حدیث پڑھی جڑی میں تنوں سنائی کہ جدوں عورت بندے نو تکلیف دے حور لعنت پاندی. حدیث سنا کے پنڈ والے آندے نے بیبیو سمجھو شوہراں نو تکلیف نہ دیا کرو، شوہر نو تکلیف دئیے تے حور لعنت پاندی. بیبیو سمجھو. میں کہ مولوی جی تسی بھی سمجھو. آندا میں تے کی بڑا سمجھدار ہاں. تے میں کیا تسی بھی سمجھو. میں کی سمجھا؟ میں کیا کروڑا میل دوروں حور دا علم غیب مننا ہے تے 4700 کلومیٹر دور حضور دا علم غیب نہیں مننا. اپنے سر تے پئیے تے ہن حور دا مننا. حور کون ہے؟ میرے سرکار دے نوکر دی خادم. اے سرکار دے نوکراں دی کنیزاں او تے کروڑا میل دوروں. جنت کتھے وے؟ 7 آسماناں دے اوتے. مدینہ شریف وچ تو 5000 کلومیٹر تو تھوڑا ہے. جدے تو لاہور 4300 کلومیٹر، تو جدے تو مدینہ پاک 450 کے قریب وہ شامل کر لو. تو تھی جتنے بیٹھے ہو تھی اور قریب ہو لاہور دی نسبت. تے 7 آسماناں دے اوتے جنت، تے ہر آسمان دی موٹائی بھی ہونی جنہ فاصلہ ہے. کیوں ایڈی دور ہور نو غائب ہو جاتا ہے کہ جس بندے واسطے میں ہاں انہوں تکلیف ہون ڈی. تے مولوی صاحب بڑی درد مندی نہ کہندے نے بیبیو کچھ سمجھو، بندیاں نو دے ہتھی نہ پیا کرو، ماریا نہ کرو، ہور لعنتاں پاندی. میں مولوی صاحب ہور کون ہے؟ میرے آقا دے نوکر دی نوکرانی خادمہ، او تے کروڑا میل دوروں غائب جانے. اللہ نہیں، وہ بات یہ ہے کہ ہور اس بندے کے لیے ہے، اس بندے کے
اس لیے اس کو اس کی خبر ہے. میں کہا اگر بات لیے کی ہے تو ادھر بھی لیے ہے. اللہ فرماتا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، میرا رسول ساری کائنات کے لیے رحمت ہے. تے جے ہوراں نوں غیب ہے تے پھر حضور نے بھی یا رسول اللہ کہہ کے مدد منگی جا سکتی. زمین تے کھلوتیاں بخاری شریف جلد نمبر 1 صفحہ 103. سرکار نماز پڑھ دیاں کے طور پہ پیچھے ہٹے اس طرح ہاتھ چکیا. بعد میں صحابہ نے پوچھا، فرمایا جنت ویکھی سی فتناولت انقود منها، میں جنت وچ ایک پھل والی ٹہنی پھڑ لئی سی. کتھے جنت تے مدینے پاک تو میاں چنوں دا فاصلہ ہونا نہیں جنہ جنت ہے. جڑے زمین تے کھلو کے جنت دے بوٹیاں نوں ہاتھ پا سکدے نے تے جے ایتھے امتی ڈگن لگے آکھے ادرکنی یا رسول اللہ. یا اللہ حضرت کی ترجمہ کر دینے واللہ ہاں وہ سن لیں گے فریاد کو پہنچیں گے. اعلیٰ حضرت امام اہل سنت قسم اٹھا کے فرما دینے واللہ ہاں وہ سن لیں گے فریاد کو پہنچیں گے. اتنا بھی تو ہو کوئی جو آہ کرے دل سے. آپ دیاں برکتاں انگنت. سفر لمبا ہے، حاضری ہو گئی. حضور قبلہ شاہ صاحب دے صدارتی ملفوظات، کیونکہ آپ نے جنہ اکھاں نال امام اہل سنت دی قربت و زیارت پائی، تسی ان اکھاں دی زیارت بھی کرو گے تے آپ دے ملفوظات بھی سنو گے. ایسے ہی ذوق و شوق و عقیدت نال تشریف رکھو. آپ دے انشاءاللہ صدارتی ملفوظات کا اعلان ہوئے گا. تو اللہ کریم اس چیز دی حاضری و گفتگو قبول فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. یہ مووی بند کر دیں.